ہاں ثنا، میں ٹھیک ٹھاک، شکر اے اللہ دا۔ توں سنا، گھر دا سنا، سب ٹھیک ٹھاک اے؟ اچھا، تے کی تیرے بندے دا مسئلہ اے؟ کم دھندا کوئی نہیں کردا، ویہلا ای رہندا اے؟ میری گل سن، کنی کو دیر اوہنوں کھوان گے سارے گھر والے؟ اوہدے سر تے مار، اوہنوں کہہ اپنے بچے سنبھال خود، میرے کول نہیں سیاپا ہوندا۔ ہن میں کی کر سکدی آں، مینوں دس۔ میرے اپنے نہیں گھر دے سیاپے مکدے، میں تینوں کی سمجھاواں؟ توں تے ڈیلی میرا سر کھانا دا۔ کدی ہوندا اے بندہ بھین نال گل کردا اے، بندہ کوئی سو دکھ سکھ دی ہوندی اے، تینوں اپنے گھر دے سیاپیاں توں علاوہ ہور کوئی گل ای نہیں ہوندی میرے نال۔ ہن میں کی کر سکدی آں، مینوں توں دس۔ جو تیرا دل کردا اے نا، توں کر لے۔ تے آندا نا اک واری ایہدے نال میری گل کروائیں۔ بھائی نوں میں پچھاں گی ایہنوں کی مسئلہ ہیگا۔ باقی چلو صحیح اے۔ ہاں، توں چاہ چو بنا کے پی، پیناڈول دی گولی کھا۔ تے میں وی، تیرا بھائی نا آن والا اے، میں وی ذرا تیاری کر لواں۔ ہاں، ٹھیک اے، اللہ حافظ۔ اوکے۔ ہائے میرا سر، بہت درد ہو رہی، میں کی کراں اس سر دا؟ اینیاں تراٹاں وجدیاں پیاں مینوں، اوئے ہوئے ہوئے حال اوئے میرا سر۔ لو، بیگم صاحبہ نے فیر سر بنھیا جا۔ میں تے اس گھر چ آؤن دی غلطی کر دتی۔ جدوں وی اس گھر چ آواں، ایہنے سر ای بنھیا ہوندا اے۔ او لوکاں دیاں بڈھیاں، بندے گھر چ آؤندے نیں، او کوئی سرخی پاؤڈر لا کے بہندیاں نیں، کوئی پرفیوم لا کے بہندیاں نیں۔ ساڈا بندہ تھکیا تھکایا اے، باہروں آیا اے، کی سوچے گا؟ ارے، تے جدوں وی آؤندا گھر چ، ایہہ بیمار ای رہندی اے۔ پتہ نہیں کی بنے گا ایہدا۔ ہائے، میرا سر، ہائے، ہائے۔ میں کہیا بیگم جی۔ ہائے۔ میں کہیا بیگم جی، کی ہویا اے؟ کجھ نہ پچھو، ہائے میرا سر۔ اچھا چلو، کجھ نہیں پچھدے۔ ارے کجھ تے پچھو، ہائے میرا سر۔ تے اوہی تے پچھن ڈیا، کی ہویا اے؟ ہائے ہائے، میرا سر بہت درد ہو رہیا اے۔ کی کراں میں؟ ادھروں گھر دے سیاپے، ادھروں بچیاں نوں کپڑے پانی آں، ادھروں کپڑے لبیڑ کے آ جاندے، ادھروں او سیاپا کردا، میں کی کراں؟ ہائے میرا سر۔ بیگم، کجھ خدا دا خوف کر۔ 8 سال ساڈے ویاہ نوں ہو گئے نیں۔ میں جدوں دفتر آؤنا، کدی تیرے سر نوں پیڑ ہوندی اے، کدی تیرے ڈھڈ چ پیڑ ہوندی اے، کدی تیرے پیر چ موچ آ جاندی اے، کدی تیرا ہتھ درد کرن لگ پیندا اے۔ ہائے میرا سر۔ میں باہروں تھکیا تھکایا آیا ساں، اک کپ مینوں چاہ دا بنا دے۔ ہائے میرا سر، تہانوں چاہ دی پئی ہوئی اے، میرے سر چ تراٹاں وجن ڈئیاں جے تسی چاہ پینی سی، اک کپ باہروں پی آندے۔ اوئے ہوئے۔ ہاں، باہروں چاہ پی آندا۔ او تیرے ہوندیاں وی بیگم میں چاہ باہروں ای پینی اے۔ او تے مینوں تیرا کی فائدہ اے؟ ہائے، تسی میرے کولوں کیہڑے فائدے لینے نیں؟ کی ہن میرے چ کڈھنا؟ تہاڈے بچیاں نوں نوان تیکر آنی آں، گھر دے کم کردی آں، ہن تے میرا سر وی میرا ساتھ چھڈ گیا۔ ہائے میرا سر۔ رکھا جی، ہن تسی مینوں دسو کہ میں ہن کی کراں؟ ہائے، کرنا کی اے بیگم، تینوں صرف اک کپ چاہ دا میں تینوں کہیا اے، ہیں؟ ہن او وی چاہ میں باہروں جا کے مل پی کے آواں؟ تے تہاڈی مہربانی، تسی باہروں پی آندے نا، تہانوں نہیں پتا کہ میرے سر دی درد نہیں جاندی۔ ہائے ہائے، میں کی کراں، سر تاں لاہ کے سٹ دواں۔ ہائے، میں کی کراں؟ میں کہنا مینوں ای مار دے۔ ہور توں میرے نال کی کرنا اے؟ جیہڑی نوبت تسی میرے تے لین دی نا، مینوں لگدا میرے صرف 4 دن ای نیں۔ 4 دن نیں، پتہ نہیں 4 دن توں کہندی رہنی، او 4 دن پتہ نہیں کدوں آؤنا۔ ہائے حال اوئے، میں تے تہاڈے ہتھوں بڑی دکھی آں، تسی میرے مرن دا انتظار کردے پئے او۔ دکھی بڑی آں، دکھی بڑی آں۔ توں گھر دے جیہڑے کم کرنی اے نا، ایہہ توں کوئی انوکھے نہیں کردی۔ او ساری دنیا دے گھر دے وچ بیویاں ہیگیاں، سارے کم کردیاں نیں، بچے وی سنبھالدیاں نیں، گھر دی صفائی وی کردیاں نیں، بندیاں نوں وی سنبھالدیاں نیں۔ میں رکھا جی سارا کچھ ای کردی آں، میں کی نہیں کچھ کردی؟ مینوں ایہہ دسو، کیہڑا شکایت دا موقع میں تہانوں دتا اے اج تک؟ کدی دتا اے؟ نہ تہانوں، نہ تہاڈے گھر نوں، نہ بچیاں نوں۔ اک کپ چاہ نے کہیا سی نا، باہروں پی آؤ، میرا سر پاٹن ڈیا اے، میں کی کراں؟ او میری جان، او میں وی تے تینوں ایہی کہہ رہیا نا کہ اک اپنے سوہنے ہتھاں دے نال اگر توں مینوں چاہ دا کپ پیا دیں گی تے تیرا کی جانا اے؟ ہائے ہائے رکھا صاحب جی، کسے دی مجبوری وی سمجھ لئی دی اے۔ میں نہیں ایہو جہی حالت وچ میں تہانوں چاہ بنا دواں۔ ہائے میری جان، میری مجبوری نوں وی سمجھ لے۔ اک کپ چاہ دا بنا دیں گی، تیرا جانا کی اے؟ او میں تے سوچیا سی اج گھروں چاہ دا کپ پی کے اپنی جان نوں شاپنگ کرا کے لیاواں گا۔ سچی؟ شاپنگ دا؟ میں اپنی جان نوں دودھ پتی بنا کے لیا کے دینی۔ ویسے رکھا صاحب جی، شاپنگ وچ مینوں کی کی لے کے دو گے؟ نہیں، دودھ پتی میں نہیں پیندا۔ رہن دے، میں نہیں پیندا، میں باہروں پی لاں گا۔ نہیں، میں باہروں پی لاں گا۔ میرے ہوندیاں تسی باہر دودھ پتی پیو تاں گل چنگی نہیں اے نا، میں بنا کے لیانی آں۔ نہیں، نہیں، تسی رہن دیو، ایویں تہاڈا سر درد کرن ڈیا۔ نہیں، نہیں، میرا سر درد ختم ہو گیا رکھا صاحب۔ وڈے کہ مینوں کوئی چیز ضروری نہیں اے۔ مینوں ایہہ دسو کہ شاپنگ وچ مینوں لے کے کی کی دیو گے؟ میں اپنی پیاری بیگم نوں ماشاءاللہ جی سوہنی شاپنگ کرانی اے، بہترین سوٹ، لنڈے دے وچ نویں گٹ کھلی اے۔ اچھا، میں ہن لنڈے دے کپڑے پاواں گی، تہانوں میں دسدی آں۔ او تیرا بیڑا تر جے، او تیرا ککھ نہ رہے۔ No, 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 no. مزید اچھی تے فنی ویڈیوز دیکھن واسطے تہاڈے اپنے چینل بھٹی دا ڈیرہ نوں لائک، فالو، شیئر تے سبسکرائب ضرور کر لو تاکہ ساڈیاں آن والیاں اچھی تے فنی ویڈیوز تہاڈے تک پہنچ سکن۔ شکریہ۔